اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا نا، اے بندہ اللہ دے دربار اندر پیش کیتا جائے گا. ویرو ذرا میرے ول تک دے جایا جے، تواڈے آن نو سلام ہے. اللہ دی دربار اندر بندہ پیش کیتا جائے گا، فرمایا جائے گا اولم نعمرکم ما یتذکر فیہ من تذکر. او میرے بندے کیا میں رب نے تینوں اینی عمر نہیں سی عطا کی دی؟ کیا میں رب نے تینوں اینی زندگی نہیں سی عطا کی دی؟ فیہ من تذکر. اگر تو نصیحت حاصل کرنا چاہتا تے کر سکتا سیں. 50 سال دی عمر اندر تو فوت ہویا، 30 سال دی عمر اندر تینوں موت آئی، 60 70 80 سال دی عمر اندر تینوں موت آئی. میں رب نے اینیاں مولتاں دتیاں نے، تو کاروبار تے کردا رہے آئے، تو سرمایہ تے کماندا رہے آئے، لیکن میں رب دا کی حق ادا کیتا ہی. اولم نعمرکم ما یتذکر فیہ من تذکر وجاءکم النذیر. اے میرے بندے ہون تو بڑے بڑے ہیلے تے بہانے پیا کرنا ہے. وجاءکم النذیر، تیرے کول ڈران والے نہیں آئے. علماء آمدے رہے، تینوں سمجھاندے رہے، انبیاء ہر قوم تے آمدے رہے. پھر انبیاء دی ذمہ داری علماء تے آ گئی. العلماء ورثۃ الانبیاء، علماء انبیاء دے وارث نے. انبیاء دی وراثت دین ہے، کوئی دولت نہیں، کوئی درم و دینار نہیں. او میرے بندے تو ہن ہیلے تے بہانے پہ لبنا ہے. تواڈے کول علماء نہیں آئے، تانوں ڈراندے رہے. لوگو آجو دین دی طرف، کماؤ پیسہ، بزنس کرو، لیکن نماز نہ چھڈو، اللہ دی بندگی تو دور نہ ہوو. نماز دا ٹائم ہوئے تے نماز پڑھیا کر. تواڈے کول ڈران والے آئے. وجاءکم النذیر، تواڈے کول ڈران والے آئے، لیکن تو دنیا دی محبت اندر اتنا مگن ہو گیا، تو دنیا دی محبت پیار دے اندر اتنا پن چکیا سے 24 گھنٹے کاروبار کاروبار، نہ رب دی بندگی میں رب دا حق ادا نہ کیتا. تیرے کول ڈران والے آئے لیکن تو عبرت حاصل نہ کی دی. اج میں رب دا اعلان سن لے، فذوق فما للظالمین من نذیر. اللہ فرماندے نے ان چکھ میرا عذاب، ان میری پکڑ ویخ ہے، تیرے ہاتھ دی کمائی ہے. میں رب کسے تے ظلم نہیں کردا. جو کچھ تو دنیا اندر بویا ہے او کچھ ہی کھٹ رہے ہیں. فذوقوا فما للظالمین من نذیر. اللہ دی طرفوں عذاب ہوئے گا. او بندیا ہن تینوں میرے عذاب تو کوئی بچان والا بھی نہیں.